ایہہ کیمرہ مارو جی ایدھر، ایہہ دیکھ رہے او؟ ایہہ پونجے جیہڑے ستے نیں، زمین دے اتے ستے نیں، جنہاں نوں روٹی ٹکر نہیں۔ ایدھر ایہہ ویکھ رہے او، اودھر اوہ پچھے نگاہ مار رہے او تسی۔ جنہاں جیاں نوں چیزاں میسر نہیں، مثال دے طور دے اتے، اوہناں نوں اگلیاں دناں دے وچ رضائیاں چاہیدیاں نیں، تنائیاں چاہیدیاں نیں، چادراں چاہیدیاں نیں، کوٹیاں سویٹر چاہیدے نیں، جراباں بوٹ چاہیدے نیں، وغیرہ وغیرہ۔ اوہناں دا میں انتظام، جائزہ لین واسطے نکلیا، انتظام کرن دی کوشش کر رہیا۔ اس توں علاوہ جیہڑے ایس طرح نیں جنہاں نوں ضرورت اے، میں کوشش کرنا کہ اوہناں دی خدمت جنی ہو سکے کراں۔ السلام علیکم، کی حال اے؟ بسم اللہ۔ آمین، آمین۔ تہاڈی صحت ٹھیک اے نا؟ چلو، اللہ پاک تہانوں خوش رکھے، مالک تندرستی دے۔ میں تہانوں ایتھے لیٹیاں ویکھیا تے دل دے وچ اک ضعف جیہا آیا، تکلیف جیہی آئی، ملن نوں دل کیتا تے رب نے ٹور کے تہاڈے کول مینوں گھلیا۔ انسانیت۔ اللہ پاک نے دنیا دے جیہڑے رکھے نیں نا، ہاں، اوہناں دی وجہ نال دنیا دا نظام پیا چلدا اے۔ آمین، آمین۔ تے اللہ پاک تہانوں سدا خوش رکھے۔ آمین، آمین۔ بس۔ آمین۔ ایہہ بس دعا کر چھڈیو۔ تہاڈے حال دے وی ہے نیں جیہڑے پانی وی مار کے چلے جاندے نیں۔ ہاں، جی، جی، ہے نیں، ہے نیں، ہے نیں۔ اللہ پاک اوہناں نوں ہدایت دیوے۔ تے بڑی مہربانی، ایہہ کھانا کھاؤ، باقی معاملات اللہ تہانوں۔ کھانے دی طلب وی مک گئی اے، تے خوش ہو۔ مہربانی۔ ایہہ لو پانی۔ کھلو جاؤ، کھلو جاؤ، کھلو جاؤ، کھلو جاؤ۔ ڈبے دوویں۔ ایہہ لو ہاں۔ ایہدے وچ چمچ وی ہونا۔ ایہہ لو۔ بس دعا کر چھڈیو جی، ہیں؟ خیر ہووے۔